کہ قرآن اہل بیت کو جدا نہیں اور اہل بیت قرآن تو جدا نہیں. اے دوویں چیزاں جدوں تانوں ملن گیاں اکٹھیاں ملن گیاں اور اے جناب کسوٹی اے جناب والا پرکھن دا ایک آلہ سمجھ لو. جتھے قرآن ہوئے اہل بیت کوئی نہ ہوئے انہاں دے نیڑے نہ لگے جے. جتھے اہل بیت ہون قرآن کوئی نہ ہوئے انہاں دے نیڑے نہ لگے جے. پکے تے سچے نبی دے غلام اوہی ہوندے نے جڑے قرآن بھی پڑھتے نے ذکر اہل بیت بھی کرتے. خالی قرآن پڑھن دے نال اہل بیت تو دور ہون تے او بندہ ایمان والا نہیں. خالی علی علی کرتا رہے تے کڑے پا کے تے بوٹی پی کے تے بھنگ تے چرس پی کے کرتا رہے قرآن دے نیڑے نہ جاوے او بندہ ایمان والا نہیں. ایمان والا وہ ہوئے گا جڑا قرآن نو بھی پڑھے گا اور نبی دی اہل بیت بھی حیا کرے گا. جدے سینے دے اندر قرآن دی بھی محبت ہوئے گی کیونکہ میرے آقا نے فرمایا علی قرآن دے نال اور قرآن علی دے نال. علی قرآن تو جدا نہیں اور قرآن علی تو جدا نہیں. ہن ایک ٹبر ہوے جڑا قرآن بڑا پڑھدا ہے تے علی دا نام لئیے تے متھے تے وٹ آ جاندا ہے. ایک ٹبر ہوے جڑا علی علی بڑا کردا ہے قرآن پڑھن دا انہاں نوں پتہ کوئی نہیں ہےگا. اسی آنے ہاں کہ قرآن بھی پڑھو اور ذکر علی بھی کرو پھر پتہ لگے گا کیونکہ جتھے علی ہے اوتھے قرآن ہے جتھے قرآن ہے اوتھے علی ہے. اگر قرآن نہیں تے علی ہے تے یقین کوئی نہیں. اگر علی نہیں تے قرآن ہے تے یقین کوئی نہیں. بیڑا پار اودا ہی ہوئے گا جڑا اہل بیت نو بھی منن والا ہوئے گا رب دے قرآن نو بھی منن والا ہوئے گا. تے جدوں قرآن آکھے رضی اللہ عنہ ورضوا عنہ یہ سارے جنتی نے تے ادھر انکار ہو جائے خالی حیدر ہوئے تے پھر انج کام نہیں چلدا ہوندا. حیدر کرن دا بھی فائدہ ادو ہی ہے جدوں دل وچ ابو بکر عمر عثمان دا پیار ہوئے گا. جدوں دل دے اندر انہاں کنا یاراں دا اور باقی صحابہ دا پیار ہوئے گا. اس واسطے سیانے پانی یار